اسلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے ویورز؟ میرا نام ہے دلاور بھائی، میرا کلاس فیلو، تے نال سارے اکرام بھائی، سارے بی ایس انگلش دوجے سمسٹر لیندا سی آر اے پی آ، تے میں کو تساں میں جان دیو سو میں شریف جی بندہ، تے اساں نے پہ اج باسط بہن سوئمنگ پولے اوتھ دھاون ای ٹائم اساں ہے صدر بازار لے پھاٹک تے، تے اساں بازار دے وچ وڑدے پے سارے نال رہ سو، اساں تو کو اپنے چلا لئیے دا بازار دکھینے ہیں، اے تھی گیا ہوں سارے لئیے دا بازار شروع، اساں ای ٹائم حسینیہ ہال امام بارگاہ دے نالو گزردے پے صدر بازار شروع ہو گئے، تے دیکھو بہت ہی زبردست اور سونا ماحول ہے پیا بازار دا، تے اس ٹائم اسا پہنچ گئے ہیں اسلام موڑ تے، اتھاں کیسر بھائی ہونی کھڑن تھے، تے انہاں کو اسا نال گھن کے وینے آ گئے ہیں اسا اپنے دوستاں کول، تے اس تو بعد انشاءاللہ باسط بھائی ہونی آدھے پہ انہاں دے ویٹ ہی کھڑے ہیں، وہ آ وینن تاں اسا اتھوں نکل دے ہیں، تاں اگاں تاں کو ماحول لکھے سوں بہت ہی پیارا علاقہ ہے پیا اگاں دا، تے اسا اتھوں نکل گئے ہیں، اے پیا سارے ضلع لیا دا سٹی تھانہ، تے ہن اسا سٹی تھانے دے نال گلی چوں اساں مڑ گئے ہیں ڈاخانے والی گلی، تے اساں پہنچ گئے بند اتنے سامنے کھڑے گولیاں والا، گرمیاں دا موسم دا گولا، تے ٹھنڈا ٹھار گولا، دل بہار گولا، تے بلندو پا کے سیویاں پا کے، تے او بنے دا پیے، تے اساں گولا کھاندے پے ہیں، تے اس تو بعد اے تو کو دیکھے سو ماحول دیکھ مجھاں ٹپدیاں پیئن، دیہات دا علاقہ شروع تھی گیا، دیہات دی نشانی مال مویشی سامنے ٹپدے پیئن، تے اساں اتھاں باسط بھائی ہونی تے تھوڑے چوار پیچھے رہ گئے ہیں، انہاں دا انتظار کریندے پے ہیں، تے اے سامنے ٹالی اتھاں ایک پیر رہندا، تے او ہنو دا دم کریندا اے ٹالی دے وچ، بالکل جتھے کل نظر آندے پن او جوں وی دم رکھدا تے ول کل ٹھکیندا اے ٹالی دے وچ، آدھن آرام آویندا، تے آپ تاں پتہ نہیں ہونی تے چھٹی کر گئے، تے ٹالی بالکل سکان والی ہے جی، کیل ٹھوک دی کوئی ہزاراں دی تعداد چ، تے اساں انشاءاللہ اتھوں نکل پے ہیں، باندھ اٹھال لگے ہیں انصر بھائی نال فہد بھائی باسط بھائی دا چھوٹا بھائی، تے نال باسے تے پیا اساں ہن اتھوں نکلے ونے باندھ لتے ونے باسط ہن دے سوئم پول، تے اے کیسر بھائی، جواد بھائی، تے ریاض بھائی، نعمان بھائی، ابرار بھائی، تے نال الیاس بھائی، اے نال ان پہ، تے اساں انشاءاللہ اتھوں روانہ تھائے ونے ہیں اساں سوئمنگ پول والے پاسے، اج دوستو گرمی بھی بڑی ہے، تے دھاون دا بڑا ٹائٹ موسم ہو سی، انشاءاللہ اساں پہنچدے ہیں، اکرام بھائی ہونی بڑے خوش خوش نظر آتے پین کہ اج دھاون خوش خوش نظر آتے پین بھی دھاون آتے پین، تے اساں آگے چھتا ٹپ دے ان دے پھول دے اتے، اساں دوستو پوندے پے پیٹرول سامنے پیٹرول، اساں دوستو ہن بالکل پہنچ گئے ہیں باسط بھائی ہن دے مکان دے اندر، کپڑے چینج کرن دے پے ہیں، تے باہر سوئمنگ پول ہے، تے ابرار بھائی ہونی، دلاور بھائی ہونی سارے بیٹھن تے، انصر بھائی ਤਾਂ ਬਾਹਰ ਆ ਗਏ ਹੈ ਕੱਪੜੇ ਚੇਂਜ ਕਰਕੇ, ਦੇਖੋ ਕਿ ਬਾਸਤ ਭਾਈ ਉੱਥੇ ਚੜੇ ਬੈਠਣ ਸਵਿਮਿੰਗ ਪੂਲ ਦੇ ਉੱਤੇ, ਛੂ ਵਾਰ ਕੁਝ ਅੰਦਰ ਗਿਆ, ਦੈਨ ਮੈਂ ਕਿ ਚਲੋ ਅਸਾਂ 2 ਮਿੰਟ ਕਰਕੇ ਨੂੰ ਵਿਲਾਗ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਸ਼ੇਅਰ ਕਰੇ ਸੂੰ, ਅਤੇ ਜੇ ਦੋਸਤੋ ਆਉਣਾ ਹੋਵੇ ਸਵਿਮਿੰਗ ਪੂਲ 'ਤੇ ਧਾਵਣ ਬਿਲਕੁਲ ਫ੍ਰੀ, ਕੋਈ ਟਿਕਟ ਕੋਨੀ, ਬਾਸਤ ਭਾਈ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਹੱਬਤਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ, ਇਹਨਾਂ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਮੁਹੱਬਤਾਂ ਹਨ ਪਿਆ, ਇਹ ਇਹਨਾਂ ਦਾ ਦੇਰਾ ਹੈ ਪਿਆ, ਦਿਹਾਤ ਦੇ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਦਾ ਆਪਣਾ ਰਕਬਾ ਹੈ ਪਿਆ, ਅਤੇ ਸਾਰੇ ਛੂ ਵਾਰ ਦੇਖੋ ਇੰਜੋਏ ਕਰਨ ਦੇ ਵਧਣ, ਅਨਸਰ ਭਾਈ ਖੜ੍ਹੇ ਬੜੇ ਹੱਸਦੇ ਪਏ, ਅਨਸਰ ਭਾਈ ਹੋਣੀ, ਕੈਸਰ ਭਾਈ, ਜਵਾਦ ਭਾਈ, ਅਤੇ ਸਾਹਮਣੇ ਇਲਿਆਸ ਭਾਈ ਟੂਪ 'ਤੇ ਵਧਣ ਥੈ ਤਰਦੇ ਵਧਣ, ਅਤੇ ਬਾਸਤ ਭਾਈ ਬੜਾ ਮੁਸਕਰਾਉਣਾ ਪਿਆ, ਖੁਸ਼ ਖੁਸ਼ ਹੈ, ਔਰ ਫਾਹਦ ਭਾਈ ਛੋਟਾ ਉਹ ਵੀ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੈ, ਤਾਂ ਦੋਸਤੋ ਇੱਥੇ ਹੀ ਕਰਨਾ ਹੈ ਵਿਲਾਗ ਦਾ ਐਂਡ, ਫਿਲਹਾਲ ਸਾਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ, ਸਾਰੇ ਨਾਲ ਰਹੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਮਿਲਸੋਂ।